بسم اللہ الرحمن الرحیم۔ جھوکاں دی غیور تے باشعور عوام نوں عاقب ستیانوی دا نہایت محبت بھریا سلام۔ میں موالی ہوں تو مولا بھی بھرم رکھتا ہے، میرے آنگن پہ سدا اپنا کرم رکھتا ہے، اور مجھ پہ مشکل جو کبھی آئے تو مٹا دیتا ہے پل میں، اتنی طاقت تو یہ غازی کا علم رکھتا ہے۔ سلامت رہو جی۔ بسم اللہ جی۔ کڈھ گل چوں پھاہ ازمائشاں دے، ربا آپ توں جانی جان اے۔ بہت شکریہ جی۔ کڈھ گل چوں پھاہ ازمائشاں دے، ربا آپ توں جانی جان اے۔ صدقہ محبوب دی جتیاں دا، رکھ قائم وفا دا بھان اے۔ بہت شکریہ۔ صدقہ محبوب دی جتیاں دا، رکھ قائم وفا دا مان اے۔ تے ہے خان حیات دے فن دا وارث، ہے خان حیات دے فن دا وارث، بہوں مخلص لگدیاں کان اے۔ کر جبدے صحت عطا مولا، چھرا خان اس نئے دا مان اے۔ یار، جنہاں نوں دل نوں گل چنگی لگی ہے، نعرہ مارنا ہے، نعرہ حیدری۔ سلامت رہو جی، میرا مشاعرہ خان صاحب پورا ہو گیا جی۔ یا رب اکبر تیری ذات کریم اے، کر کرم کمال دا دتئی، گھٹ دتی ای ہستی کوئی گل نہیں، دل شاہ دے نال دا دتئی۔ بسم اللہ جی، بسم اللہ جناب سائیں، بسم اللہ جی، بہت شکریہ۔ یا رب جی، بسم اللہ جی، جناب محترم ناصر طیب صاحب۔ یا رب اکبر تیری ذات کریم اے، کر کرم کمال دا دتئی، گھٹ دتی ای ہستی کوئی گل نہیں، آ دل شاہ دے نال دا دتئی۔ خاور صاحب، کدی عاقب شکوہ نہیں کیتا، میرے ایک ہور استاد تشریف فرما ہن، کدی عاقب شکوہ نہیں کیتا، جیڈا وقت زوال دا دتئی، تیرا ایہو نہیں شکر ادا ہوندا، مینوں سجن حلال دا دتئی۔ بسم اللہ جی، بسم اللہ جی، بسم اللہ جی، بہت شکریہ۔ تیرا لوڑ توں جھڑکن چس دیندا۔ بسم اللہ کاکا خان، بہت شکریہ۔ تیرا لوڑ توں جھڑکن چس دیندا اے، پر جداں لڑنا اے یار صفا توں، او مڑ ڈٹھا کر ڈھہہ کے سجدیاں وچ میرا معافیاں منگن خدا۔ وسدے رہو خان صاحبان، وسدے رہو۔ حالات جہان دے بھلے ہوئے کوئی نہیں، توں ایں عاقب عقل دانا توں، او توں وی کہیں یعقوب دا یوسف ہیں، وکی نہیں پیا سستے بھا توں۔ دلا کجھ نہیں لبھا بے لبھیاں چوں، اس غلط وپار دی بس کر۔ سائیں توجہ تہاڈی کائی نہیں کہ دلا کجھ نہیں لبھا بے لبھیاں چوں، اس غلط وپار دی بس کر۔ اج دور ای وقت پرستی دا، بے لوث پیار دی بس کر۔ بہت شکریہ بھائی ریاض۔ سائیں، اج دور ای وقت پرستی دا، بے لوث پیار دی بس کر۔ تے تیرا سنگت اچ عاقب کی کجھ کھڑیا اے، تیرا سنگت اچ عاقب کی کجھ کھڑیا اے، ہن گین شمار دی بس کر۔ او بندے بانہہ تے سائیں کے سر کپ لیندن، انے واہ اعتبار دی بس۔ سلامت رہو یار، سلامت رہو، تہاڈا ذوق سلامت رہے۔ اینوں دمی گلوکوز دی بوتل لواؤ، تاڑی نہیں مار سکدا۔ بسم اللہ، بہت شکریہ جناب۔ کہ بڑی مضطرب ہے میرے دل دی دھڑکن، جیویں لحظہ لحظہ گزردا پیا اے۔ فرد ثانی دے استاداں دی شفقت چاہساں۔ سائیں، بڑی مضطرب ہے میرے دل دی دھڑکن، جیویں لحظہ لحظہ گزردا پیا اے۔ او پھلاں توں نازک تے پریاں توں سوہنا، میں سنیا اے جو سجدہ سنوردا پیا۔ عزیز اللہ خان، بہت شکریہ جی، بہت نوازش شہید لے ویرا۔ سائیں، نہایت توجہ کرنی ہے کہ بڑی مضطرب ہے میرے دل دی دھڑکن، جیویں لحظہ لحظہ گزردا پیا اے۔ او پھلاں توں نازک تے پریاں توں سوہنا، میں سنیا اے جو سجدہ سنوردا پیا اے۔ اور راوی توں آئے ہو ساڈا مان تران جناب بشیر فیض صاحب، جتھے آواز سندے پئے، مصرعے تے توجہ کرنی اے کہ تقابل تاں نہیں، بس کراواں سیان اے۔ بھائی ثمر، تقابل تاں نہیں، بس کراواں سیان اے۔ سائیں، تقابل تاں نہیں، بس کراواں سیان اے۔ میں سنیا جو اس نوں بڑا خود تے مان اے۔ او کوئی جا کے 14 دے چن نوں ایہہ دسو، میرا چن زمین تے نکھردا پیا اے۔ بہت شکریہ سردار استاد احمد خان بلوچ، بہت نوازش جناب، بہت شکریہ جی۔ بسم اللہ، توجہ کرنی اے۔ تقابل تاں نہیں، بس کراواں سیان اے۔ محسوس نہیں کرنا، سائیں دی شادی اے۔ سائیں، تقابل تاں نہیں، بس کراواں سیان اے۔ میں سنیا جو اس نوں بڑا خود تے مان اے۔ او کوئی جا کے 14 دے چن نوں ایہہ دسے، میرا چن زمین تے نکھردا پیا اے۔ فلک دے ستارے وی حیرت زدہ ہن، زمین دے نظارے وی حیرت زدہ ہن۔ سائیں، فلک دے ستارے وی حیرت زدہ ہن، زمین دے نظارے وی حیرت زدہ ہن۔ تے اندھیرے دے واسی تاں ایہہ پئے سچیندن، کدائیں رات نوں دینہہ ابھردا پیا۔ سلامت رہو جی۔ بسم اللہ جناب، بسم اللہ جی۔ نوازش جناب، سائیں، اگلے شعر تے توجہ کرنی اے۔ کدائیں اندھیرے دے واسی تاں ایہہ پئے سچیندن، کدائیں رات نوں دینہہ ابھردا پیا اے۔ اور اللہ واسطے توجہ کریا اے کہ او سنور کے او شیشے چ خود نوں تکیسی، سنور کے او شیشے چ خود نوں تکیسی، تے شرما کے چہرے تے ہتھ چ۔ بسم اللہ جی، بسم اللہ جناب، بسم اللہ، تہاڈی محبت سلامت رہے۔ بسم اللہ، بسم اللہ۔ کہ سنور کے او شیشے چ خود نوں تکیسی، شرما کے چہرے تے ہتھ چا کریسی، او شرما کے چہرے تے ہتھ چا کریسی، او کدائیں اس نوں اپنی نظر لگ نہ جاوے، میرا دل تاں اس گل توں ڈردا پیا اے۔ سلامت رہو۔ اور نوید خان بلوچ صاحب، سائیں، او آوے نہ آوے، او آوے نہ آوے، ایہہ اس دا شعور اے۔ استاد جی، اللہ واسطے توجہ کریا، تہاڈے قدماں تے رکھدا پیا۔ سائیں، او آوے نہ آوے، اس دا شعور اے۔ کیویں اس نوں قاصد ایہہ دسنا ضرور اے۔ سائیں، اج کل تاں دسنا اوکھا ای کوئی نہیں، لیکن دلڑی لکھیا اے۔ سائیں، او آوے نہ آوے، ایہہ اس دا شعور اے، ایہہ اس دا شعور اے۔ کیویں اس نوں قاصد ایہہ دسنا ضرور اے۔ او تیری بے رخی توں تیرا کملا عاقب اداسی دا پھاہ لے کے مردا پیا۔ بسم اللہ جی، بسم اللہ جی، میرا مشاعرہ پورا۔ بسم اللہ۔ سائیں، دو بندے جنگل دے وچ لڑ پئے، کوئی بندہ کول نہیں۔ نکی جہی گل آ تے ودھی ودھی ڈھیر ہو گئی۔ گل کیہڑی آ؟ بھئی او آکھے میرا بیلی ڈھیر نفیس اے، تے ادلا آکھے نہیں، میرا ڈھیر نفیس اے۔ انج گل تھوڑی تھوڑی ودھی، ہک دوئے دے گلوین پھڑ کے چولیاں شولیاں تے آ گئی۔ جلے چولے پاٹ گئے، ہن میں ہک دوئے نوں ڈھیر سارا مار لیا۔ قدرتی کول کوئی بندہ نہ آہی۔ دیگر دے ٹائم ہک کملا ٹپیا۔ محسن نقوی شہید صاحب فرمایا ہی کہ اب تو محسن کے تصور میں اتر رب جلیل، اس اداسی میں تو پتھر بھی خدا لگتا ہے۔ استاد خان، جس ویلے کول کوئی بندہ نہ ہووے، اس ویلے کملے ہی ستھی معلوم ہوندے نیں۔ سمجھن والے لوگ بیٹھے ہو، بسم اللہ، بسم اللہ۔ سائیں توجہ کرنی اے، جیہڑے بندے ایتھے ہتھ بدھی کھلے نیں، میں چھڑائیساں جناب، انشاءاللہ میں شعر نال چھڑائیساں۔ ایہہ ساڈے چھوٹے بھرا دا حکم اے۔ جناب سردار حاجی خان بلوچ صاحب، اس مشاعرے دی جان آن۔ سائیں توجہ کرنی اے۔ جس ویلے انہاں سدیا نا کملے نوں، کملے توں ہک اگیرے ہو کے پچھیا، ایہدا بیلی ڈٹھا ہویا؟ اس آکھیا ویکھیا ہویا۔ اس آکھیا میرا؟ اس آکھیا او وی ویکھیا ہویا۔ انہاں آکھیا ایمان نال دس، ڈھیر نفیس کیہڑا اے؟ بھاویں کملا ہی نا استاد خان، اکھیں بند کر کے کھلو رہیا۔ 1 منٹ بعد اکھیں تکیاں، ٹھڈا ساہ بھر کے آہدا، جے ایمان دی تے پچھدے ہو تاں تساں دوواں نالوں میرا ڈھیر نفیس اے۔ بسم اللہ جی، بسم اللہ، بس اتنی ساری گل چاہندا۔ بسم اللہ جی، میرا بغیر دوہڑے توں ہی مطلب پورا ہو گیا، سارے بھرا جاگ گئے۔ جیہڑے ہکا دکا ہن، انشاءاللہ انہاں نوں وی جگاون دی کوشش کریساں، یا جاگسن تے یا سمسن۔ ہک کم کرنا اے، جس لے اس آکھیا نا میرا ڈھیر نفیس اے، او ان کاوڑے ہوئے، انہاں اوہدا گریبان نپ لیا۔ انہاں آکھیا، ایہہ دس، او تینوں چنگا توں فیصلہ تیتھوں کرایا اے، توں پیا آہنا میرا ڈھیر نفیس اے، اسی اگے لڑدے گھتیاں اے، کوئی دلیل دے۔ اس گلوین چھڑایا، اس آکھیا دو قدم پچھاں کھلو، تہانوں دلیل دینا۔ اوہ پچھاں ہو کے ہاشمی صاحب کھلو گئے، جناب محترم استاد الشعراء تاج صاحب دے قدماں تے رکھدا پیاں۔ اوہ پچھاں ہو گیا جناب حاجی حیات بھٹی صاحب، جناب رائے تصور صاحب، جملہ استاداں دی نذر۔ اوہ پچھاں ہویا اے تے اوہ دلیل پیا دیندا، اوہنوں آہدا اے کہ لمی چوڑی دلیل نہیں، کچی نندر اچ ہائی، چن عاقب دا ککھ کھڑک پیا، اوہنوں جاگ ہو۔ کہ کچی نندر اچ ہائی، چن عاقب دا ککھ کھڑک پیا، اوہنوں جاگ ہو گئی۔ اوہدے ساہ دے سیک تے اگ وانگوں بت بھڑک پیا، اوہنوں جاگ۔ صاحب، ساہ دے سیک تے، اوہدے ساہ دے سیک تے اگ وانگوں، خاور صاحب، بت بھڑک پیا، اوہنوں جاگ ہو گئی۔ تے جدوں بت بھڑک پیا نا خاور صاحب، کوئی ڈر نندرانیاں اکھیاں وچ، کوئی ڈر نندرانیاں اکھیاں وچ جداں رڑک پیا۔ بلوچو، اللہ واسطے مصرعے تے جاگیا اے، جداں رڑک پیا، اوہنوں جاگ ہو گئی۔ اوہ ستا پیا ہائی، ہاں تے سر رکھ کے ہاں پھڑک پیا اوہنوں۔ سلامت رہو جی، سلامت رہو جناب۔